کیونکہ اسی اس دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے امتیاں آپ دے نال محبت دا دعویٰ بھی کرنے ہاں، آپ دے نال تعلق بھی رکھنے ہاں، گو کہ ساڑھے اعمال ویسے نہیں، گو کہ اعمال ویسے نہیں، لیکن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تے اللہ تعالیٰ کروڑوں رحمتاں نازل فرمائے، کروڑوں سلام اور درود انہاں تے فرمائے، کروڑاں برکتاں انہاں تے نازل فرمائے، انہاں دے مزارات نو قیامت تک واسطے اپنے خاص الخاص انوار و تجلیات نال منور فرمائے۔ ایک صحابی عرض کردے نے یا رسول کریم صلی اللہ علیہ وسلم، کوئی بندہ اگر کسی نال محبت کردا ہوئے، کتنے پیارے لوگ سن ساڑھے واسطے بچت دے اور بخشش دے رستے بنا گئے، کیا کی عرض کی یا رسول کریم صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے پیارے رسول، اے اللہ دے پیارے محبوب، اگر کوئی بندہ کسی نال پیار کردا ہوئے، کوئی بندہ کسی نال محبت کردا ہوئے، دیکھو کیسا سوال ہے، کسی نال محبت، کسی نال پیار، جی وہ کہہ دیں کہ نبی پاک دی حد تک گل کر دے صرف کہ تواڈے نال پیار کردا ہوئے تے تواڈے جیسے عمل نہ ہون، تے باقی تے سارے فارغ سن، باقی تے سارے کچھ ایسیاں گلاں ہوندیاں نے، کچھ ایسیاں باتاں ہوندیاں نے، کچھ ایسیاں گفتگوਆਂ ہوندیاں نے جنہاں نال ایمان تازہ ہوندا ہے، اور اس ایمان دی تازگی دی وجہ نال بندے دے اندر ذوق پیدا ہوندا ہے۔ اللہ والیاں دی صحبت نال کیوں ذوق پیدا ہوندا ہے، کیوں تقوی پیدا ہوندا ہے، کیوں اعمال دی توفیق نصیب ہوندی ہے، کیوں استقامت نصیب ہوندی ہے کہ انہاں دے اندر اللہ تعالیٰ دی محبت اور اللہ دے عشق دی اگ ہوندی ہے، ان دا جدے سیکا لگدا ہے نا تے برف نال طرح جمے ہوئے دل پگھل جاندے نے، برف طرح جمے ہوئے دل پگھل جاندے نے، لوہے دے گاڈر طرح آکڑا ہے، نفس جڑا ہے وہ پگھل کے موم ہو جاندہ ہے، پگھل کے موم ہو جاندہ ہے۔ یہ برکتاں ہوندیاں نے، اپنی برکتاں ہوندیاں نے، ہر بندے دی اپنی برکت ہوندی ہے۔ تو عرض ہے کہ صحابی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کی عرض کر دینے، کہنے یا رسول اللہ اگر کوئی بندہ کسی نال محبت رکھے، کسی تو مراد ہے بھی کسی نبی نال بھی محبت رکھے، بولو تو صحیح، کسی نبی نال بھی، کسی تو مراد ہے کسی صدیق نال محبت رکھے، کسی تو مراد ہے کسی شہید نال محبت رکھے، کسی تو مراد ہے کسی ولی اللہ نال محبت رکھے، تے صحابی عرض کردے نے اے رسول کریم، محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم، کوئی بندہ کسی نال محبت کرے، کوئی بندہ کسی نال محبت کرے، کسی کون ہے؟ نبی، صدیقین، شہداء، صالحین، یہ چارے کون نے؟ اللہ والے نے، چارے کون نے؟ اللہ والے نے۔ اللہ دے پیارے حبیب کریم نو عرض کیتی ہے اللہ دے پیارے حبیب، کوئی بندہ کسی نال محبت کرے، کوئی بندہ کسی نال محبت کرے تے اوہو جے عمل نہ کر سکدا ہوئے، اوہو جے عمل نہ کر سکدا ہوئے تو ان دے بارے کی حکم ہے؟ ان دے بارے کی حکم ہے؟ فرمایا المرء مع من احبہ، دنیا جن دے نال محبت رکھے گا قیامت والے دن ان دے نال ہی اٹھایا جائے گا، ان دے نال ہی اٹھایا جائے گا، ان دے نال ہی ہوئے گا، ان دے نال ہی ہوئے گا۔ اے فائدہ جی انہاں چواں کراں نال پیار دا، انہاں چواں کراں دے نال پیار دا اے فائدہ جی کچھ بھی نہیں ہو سکتا تے انہاں دی محبت اور خدمت ضرور کرنی چاہیے۔ تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا